سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون آمنت بالله صدق الله العظيم سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا ساڈا مالک تے خالق ہے عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا مالک تے خالق تو عرش والیا ساڈا رازق تے داتا تو ہے عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا تُویوں پالنا ہے کیویں جاواں در چھڈ کے تیرے بوہے وچ بیٹھا ہاں لکیراں کڈ کے تُویوں پالنا ہے کیویں جاواں در چھڈ کے تیرے بوہے وچ بیٹھا ہاں لکیراں کڈ کے بیٹھا اکھیاں دا پانی میں نچوڑ مالکا بیٹھا اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا میں منیا میں تیرے بوگے سجدہ نہیں
میرا سجدہ جو تیرے لائق سجدہ نہیں، میں منیا میں تیرے بوگے سجدہ نہیں، جیڑا سجدہ تیرے لائق میرا سجدہ نہیں، میرا تیرے باجو کوئی نہیں اور مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، ساڈی ہر ایک معاف خطا کر دے، سانو جنت دے ٹکٹ عطا کر دے، ساڈی ہر ایک معاف خطا کر دے، سانو جنت دے ٹکٹ عطا کر دے، تیرے خزانے اچ کیڑی شے دی تھوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہن، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالی نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت نال معاف فرمائے۔ اج دا بڑا ہی بہترین عنوان ہے اللہ میرا سونا ہے۔ اللہ تعالی قرآن مجید اندر خود فرما رہے ہیں، 28ویں پارے دے اندر، هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض۔ اللہ تعالیٰ فرما دینے صرف اللہ آپ ہی نہیں سونا، اللہ دے نام ہی سونے دے۔ اللہ تعالیٰ ساری کائنات دا خالق کے مالک کے رازق کے، اور
اللہ تعالیٰ اپنے بندیاں نو کوئی چنگا ہوئے کوئی مندہ ہوئے، کوئی مسلمان ہوئے کوئی کافر ہوئے، کوئی یہودی ہوئے کوئی عیسائی ہوئے، سب نو رزق کون دیندا ہے؟ اللہ۔ اور پھر اللہ تعالیٰ مینا نہیں مارتا۔ کوئی بندہ کسی نو 4 دن کھوا دے تے وہ گل گل تے مینا ماردا، میں تینوں پالیا، او میاں میں نہ ہوندا تے تو بڑا کیویں ہوندا، تیرا پتہ نہیں کی بننا سی جے میں نہ ہوندا، میں انج کیتا میں او کیتا۔ کئی ساڈے چودھری وڈیرے پنڈاں دے سردار ہوندے نا، کوئی کمی کوئی غلطی کر لے تے انہوں پھر گل گل نہ جے میں نہ ہوندا تینوں تھیج وڑن کی نہیں دینا سی، میں نہ ہوندا تے تینوں رکھنا کی نہیں سی۔ کئی بیلی کوئی تھانے پھڑیا جائے تو سفارش کر دیں تو انہاں دی چل جائے تو بعد جو جڑا چھوٹ کے آئے انہوں آتے ہیں میں نہ ہوندا تینوں لتر بڑے پینے سے۔ یعنی اپنے آپ نو کوئی نیکی کر کے پھر انہوں جتانا، پھر دسنا، پھر احسان اگلے انہوں یاد کرنا۔ اللہ یہ نہیں آتے جے میں نہ ہوندا تے رزق کون دیندا، حالانکہ رب سچ کہہ رہے۔ بندہ جھوٹ کہندا بھی میں نہ ہوندا تو کی تو کھاندا، رب دا کوئی نہ کوئی وسیلہ ضرور بناندا، تے جے رب روک دے وے پھر کوئی بنا سکدا؟ پھر نہیں کوئی بنا سکتا۔ حالانکہ اللہ تعالیٰ اپنی اس بات جو سچا ہے، اگر اللہ کہے، لیکن رب نے تانا، اللہ تانے نہیں ماردا، مینے نہیں ماردا۔ اللہ تعالیٰ فرماندے نے میرے بندے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ، اے محبوب کہہ دیو میرے انہاں بندیاں نو جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے۔ انسان نے نا گناہ ہو گئے، اینا ظلم کئی ساری زندگی گزر گئی ہے، شراباں پیندیاں وہ بھی اپنی جان تے ظلم ہی کر دیں، ساری زندگی ہو گئی ڈکیٹیاں کر دیاں وہ بھی اپنی جان تے ظلم ہی کر دیں، ساری زندگی ہو گئی جھوٹ بول دیاں وہ بھی اپنی جان تے ظلم ہی کر دیں، ساری زندگی ہو گئی لوکاں دے حق کھاندیاں وہ بھی اپنی جان تے ظلم ہی کر دیں، ساری زندگی ہو گئی بے نماز رہیاں وہ بھی اپنی جان تے ظلم ہی کر دیں، ساری زندگی ہو گئی رب نو پکاریے ہی نہیں وہ بھی اپنی جان تے ظلم ہی کر دیں۔ محبوب جی انہاں نو آکھو وہ جڑے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے میرے بندے، ہائے میرے بندے، او میرے بندیاں نو آکھو جڑے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے، کتے اپنے وال تکنے آ مہربانہ، کتے تیری مہربانی وال تکنے آ، اسی دے ایڈے گنہگار سیاکار خطاکار، اسی تے سمجھ بیٹھے سا اسی تیرے بندیاں دی لسٹ وچوں ہی نکل گئے ہاں، ایڈے گنہگار تے سیاکار ہو گئے ہاں، اسی تے باغی تے نافرمان ہو گئے ہاں، تے شیطان دے راہ تے چل پے ہاں۔ مالکہ تو پھر بھی آنا ہے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ، او میرے بندے جڑے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے، مایوس ہو گئے نے، پریشان ہو گئے نے، پتہ نہیں ساڈا کی بنے گا، پتہ نہیں بخشے گا کہ نہیں، پتہ نہیں معاف کرے گا کہ نہیں۔ او میرے گنہگار بندے ہو، سیاکار بندے ہو، خطاکار بندے ہو، لا تقنطوا من رحمت اللہ، تو آڈے رب دی رحمت بڑی وسیع ہے، دے تو مایوس نہیں ہونا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ انفسہم، اللہ رب العالمین فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، انہاں میرے بندیاں نو کہہ دے ہو جڑے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے، لا
تو من رحمت اللہ، اللہ دی رحمت بڑی وسیع ہے، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا۔ اللہ تعالیٰ ہوئے جویں اج دا موضوع ہے، اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے، رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے۔ اللہ رب العالمین کتنے رحیم تے کریم نے، اللہ اپنے بندیاں نوں رزق تے روزی دیندے نے، لیکن مالک نے کدے مینا نہیں ماریا، اللہ نے کدے بھی انج نہیں آکھیا اج فجر نہیں ہو پڑی میں تینوں صبح دا ناشتہ نہیں دینا، اللہ نے اے نہیں آکھیا اج ظہر ادا نہیں ہو کیتی میں تینوں کاروبار ہی نہیں دینا، اللہ نے اے کدے نہیں آکھیا اج عصر تے مغرب عشاء نہیں ہو پڑی شام دا تینوں ڈنر نہیں ملے گا، شام دا کھانا نہیں ملے گا، اللہ نے اے کدے نہیں آکھیا سارا دن ظلم کر کر کے لوٹے ہمیں، سارا دن زیادتیاں کر کر کے لوٹے ہیں، سارا دن لوگاں دے حق کھا کھا کے لوٹے ہیں، شام گھر اندر آئے آرام کرنے واسطے میں اللہ تیرے نال ناراض ہو گیا ہوں، آج ساری رات نیند نو تیرے قریب ہی نہیں آن دینا، یعنی اگر نیند آئے گی تیری تھکاوٹ دور ہو جائے گی، نیند آئے گی تیری پریشانی دور ہو جائے گی، نیند آئے گی دوبارہ ایکٹیو ہو جائے گا، میں اللہ نے تیرے تے نیند دا غلبہ ہی نہیں آن دینا تاکہ تھکاوٹ بھی ایویں رہے تیری پریشانی بھی ایویں رہے تیرا دماغ فریش ہی نہ ہوئے۔ اللہ تعالیٰ انج نہیں کر دے، حالانکہ اسی گناہ بھی کرنے اور اسی غلطیاں بھی کرنے اور اسی خطاواں بھی کرنے اور لیکن پتہ ہے مالک کتنا مہربان ہے، اللہ اپنے بندیاں نال کتنا پیار کرنے والا وے، اللہ اپنے بندیاں نال کتنی محبت کرنے والا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور اندر ایک بندہ ایسا بھی گزرے آوے جڑا بڑا گنہگار ہے، جڑا بڑا سیاکار ہے، جڑا بڑا خطا کار ہے۔ اج میں کئی بندیاں دا پیشہ ہوندا ہے ڈکیٹیاں کرنا، کئی بندیاں دا پیشہ بن جاندا ہے چوریاں کرنا، کئی بندیاں دا پیشہ بن جاندا ہے نیک کام کرنے، نمازاں پڑھنیاں، کتے نعتاں پڑھنیاں، کتے قرآن مجید دیاں تلاوتاں کرنیاں، کتے پیغمبر دیاں حدیثاں سنانیاں، کئیاں دا پیشہ چنگا ہوندا ہے تے کئیاں دا مندا ہوندا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور اندر ایک بندہ ایدا پیشہ گانے گانا، انہیں جانا دور دور علاقیاں دے اندر، حالانکہ رہیدا مدینہ شریف اندر ہے، مدینہ کنا پیارا شہر ہے، اتنا عظیم شہر ہے، لیکن رب دیاں مرضیاں نے ہے مدینے رہن والا مگر گانا گاندا ہے پر مدینے اندر نہیں گانا، مدینے تو دور نکل جاندا ہے علاقیاں دے اندر، کتے کسی بستی اندر فنکشن ہونا، کتے شادی دے موقع تے گانا گانا، کتے کئیاں لوکاں نوں کوئی خوشی ہونی اس خوشی دے موقع تے گانا گانا، کتے شراب دا میخانہ ہونا اس شراب دے میخانے اندر گانا گانا، کتے رقص کیتا جانا عورتاں نے رقص کرنا، انہاں عورتاں نال کھڑے ہو کے نے گانا گانا تے گانا گانا تے لوکاں نے پیسے دینے، انہاں پیسیاں دے نال اپنے گھر دا نظام پیا چلاندا ہے، بڑے علاقے اندر گاندا رہیا، بڑی پیاری دی آواز ہے، بڑی سنی دی آواز ہے، آخر رب دیاں مرضیاں نے صدا جوانیاں بھی نہیں رہندیاں تے صدا آوازاں بھی نہیں رہندیاں، صدا انداز بھی نہیں رہندے، اے تھی نظر مار لو نا، ساڈے تو پہلے کتنے کتے علماء گزرے نے، مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ جدو قرآن پڑھنا انج لگنا جویں قرآن دا نزول پیا ہوندا وے، شیخ القرآن دا لقب ملیا، ویکھو نظر مارو ساڈے تو قبل مولانا محمد شریف آل آبادی صاحب نے جتھے جانا بہارا لگ جانیاں، ساڈے تو پہلے گزرے ساڈے دور اندر ہی قاری عبدالحفیظ رحمہ اللہ فیصل آبادی، جنہاں جگہ جگہ تے فیصل آباد دا نام بلند کیتا، جنہاں نو خطیب ایشیا دا لقب ملیا، اتنی پیاری آواز جدو قرآن پڑھنا تے بڑیاں بڑیاں دے دل نرم ہو جانے، بڑیاں بڑیاں قرآن سندے رہنا، بڑے بڑے علماء گزرے نے، میں اے عرض کرنا چاہنا صدا جوانیاں بھی نہیں رہندیاں تے صدا آوازاں بھی نہیں رہندیاں، آج اسی اس سٹیج تے اور کل اس سٹیج تے کوئی اور ہوئے گا، آج اسی آنے ہیں تے تسی دوست احباب آندے جے، کل کوئی اور عالم آئے گا، او دا انداز بہترین ہوئے گا، صدا تے زندگی کسی نے نہیں گزارنی،
گئیاں جدو رب دا صدا آنا دنیا تو جانا ہی پینا جدو اللہ دا پیغام آنا وے لبیک آکھنا ہی پینا ایدی آواز بڑی پیاری تے گانے گان والا وقت گزردیاں آواز خراب ہو گئی عمر زیادہ ہو گئی جو کچھ جمایا جمع جوڑ کیتا جو کچھ کمایا تے جمع جوڑ کیتا اے خرچ ہوندیاں بندہ جے کمائے نہ تے لائی جائے تے سیانے کہندے نے کھو بھی خالی ہو جاندے نے دولتاں والے جڑا نال کماندا رہے گا او دی زندگی چلدی رہے گی انہیں جو کمایا سارا خرچ ہو گیا وے ایک دن گزریا 2 دن 4 دن گھر دے وچ کھانا کوئی نہیں بچے بھی ستا رہے نے بیوی بھی پریشان کر رہی ہے ہن کدو لے کے آو نا ہن کدو کما کے لے آؤ نا یہ سمندر طاقت کوئی نہیں رہی یہ سمندر ہمت کوئی نہیں رہی جدو بچیاں دا رونا ویکھیا جدو گھر والیاں دیاں پریشانیاں ویکھیاں تے چل پیا اللہ دی طرف چلدیاں آ گیا انہیں سوچیا میں مسجد نبی اندر جانا وا میں مسجد نبوی دی اندر جانا وا مسجد نبوی اندر نماز پڑھاں گا اپنی اللہ دے سامنے عرضاں کراں گا چلدیاں جدو سامنے مسجد نبوی نظر آئی کتے اپنے وال نظرہ مار دے کتے مصطفیٰ دے گھر وال نظرہ مار دے کتے اپنے وال تک دے کملیا جوانی ساری مسجد دور گزار دیتی جدو آواز سی ادو کدے قرآن دی تلاوت ہی نہیں کیتی کدے رب نو یاد ہی نہیں کیتا آج کیڑے منہ دے نال جائے گا آج کیویں مسجد اندر جائے گا اگر اللہ ناراض ہو گیا تے اپنے رب نو کی جواب دے گا بڑی شرم محسوس کی تھی اپنے اندر میں ساری زندگی اللہ دا باغی رہا ہوں ساری زندگی اللہ دا نا فرمان رہا ہوں اور میں مسجد کیڑے منہ دے نال جاواں آخر نے سوچیا چل مسجد نہیں جاؤں اے جنت البقیع دے قریب ایک درخت جھاڑیاں دے اندر چھپ گیا وے اوتھے بیٹھ کے سامنے نظراں ماریاں تے اوتھے بیٹھ کے رون لگ گیا آندے اللہ بھوک لگی ہے اللہ میرے بچے بھی تڑپ رہے نے اللہ میرے گھر اندر بھی پریشانی ہے اللہ میرے کول کھانا کوئی نہیں اللہ کھانا دے دے اللہ مینوں کھانا دے دے میرے کول کھانا کوئی نہیں آواز سی تے میں کما لیندا سا آواز سی تے میں گا لیندا سا اللہ مینوں کھانا دے دے اے کھانا پیا منگدا ہے اوتھے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے جناب عمر نو پیغام پہنچیا اے عمر جی یا اللہ کیا ڈرے ایک پیغام آیا سجے کھبے نظر ماریاں کچھ نظر نہ آیا بابا گئی عمر جا او جنت البقیع دے قریب جھاڑیاں دے اندر میرا بندہ رو رہے ہے تے او دے کول کھانا کوئی نہیں عمر جا دے واسطے کھانے دا بندوبست کر دے حضرت عمر تڑپ گئے نے خبریں کڈا نیک بندہ ہوئے گا خبریں کڈا صالح بندہ ہوئے گا پتہ نہیں اللہ نو کڈا پسند ہے پتہ نہیں اللہ دا کڈا محبوب ہے سمندری دیو نوجوانو اسی بھی گنہگار تے سیاکار اسی بھی خطا کار پر اللہ فرماندے نے بھاویں جڈے بھی گنہگار ہو میرے بندے جے لوٹو اپنے اللہ دی طرف لوٹو توبہ کر لو اپنے اللہ دے کولو اپنے اللہ دے سامنے سجدہ کر لو حضرت عمر دوڑ پہنے او کیسا وی آئی پی مہمان ہوئے گا جدا پیغام عرشاں تو آئے ہے حضرت عمر جدو پہنچے نے نا او دیاں نظران بھی پہ گئیاں عمر آ رہے نے او بیچارہ ڈر گیا خوف زدہ ہو کے دوڑ پیا یہ عمر منو پکڑے گا تے کوڑے مارے گا یہ عمر منو پکڑے گا تے قیدی بنائے گا میں تے پہلے بڑا پریشان ہوں میرے بچے بھی بھوکے میری بیوی بھی بھوکی ہے میں آپ بھی کچھ نہیں کھاتا حضرت عمر فرماتے ہیں جو بزرگوں ٹھہر جاؤ اور ٹھہر جا اللہ دیا بندیا ٹھہر جا اوتھے ہی قدم روک لے عمر فرماتے ہیں یار مینوں رب دی طرف غیبی آواز آئی ہے انہاں جھاڑیاں وچ میرا بندہ بیٹھے ہی تے آندے اللہ میں بھوکا ہاں کھانا نہیں کھادا اللہ میرے بچیاں نے کھانا نہیں کھادا میں تے آواز سن کے دوڑیا ہاں جدو اونے سنیا میرے واسطے پیغام آیا ہے دوڑ کے مسجد اندر داخل ہو گیا
سر سجدے اندر رکھیا آندے اللہ جے میں توبہ بھی نہیں سی کیتی اللہ جے میں معافیاں بھی نہیں سن منگیاں اللہ اجے میں تیرے سامنے اپنے گناہاں نو یاد بھی نہیں سی کیتا مالکا تو کڈا مہربان ہے اللہ تو اپنے بندیاں نال کنا پیار کرن والا ہے اللہ میرے گناہاں نو معاف کر دے اللہ میری غلطیاں نو معاف کر دے اللہ میری خطاواں نو معاف کر دے سچ فرمایا نا مالک نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ کتے وہ سوچتا ہے کتے میں تے کتے مسجد میرا مسجد کی کیڑے منہ نال جاواں بندہ کسی نے رساب ہوئے تے پھر وہ لوکاں نو کہندا تسی جاؤ میں کیڑے منہ نال جاواں آیا ہے تے آندا ساری زندگی کدے ایک بار بھی نہیں آکھیا اللہ مینوں معاف کر دے اج لوڑ پئی ہے تے آیا تے اللہ نے یہ بھی نہیں آکھیا ہونا ہے بھوک لگی ہے تے آیا پہلے تینوں میرا دار ہی نہیں دسیا اللہ نے یہ نہیں آکھیا ہن انج نہیں تینوں کھانا ملنا کوئی 2-4 دن تے رو نا ساری زندگی جو دور رہے نہیں انہیں آکھیا اللہ بھوک لگی ہے کھانا کوئی نہیں بچے بھی رو رہے ہیں آواز عمر جا انہوں کھانا دے میرا بندہ رو رہے ہیں ہائے کاش سانو اپنے رب دی قدر ہو جائے وہ دی قدر ہو جائے تے زمانہ غلام ہو جائے وہ دی قدر ہو جائے تے زمانہ میں پہلے بھی کئی بار بیان کیتا ہے بابا جی عبداللہ گرداس پوری اللہ جتھے لیٹے انہوں نے قبر تے کروڑ حرام تازہ نزول فرما وہ یہ واقعہ بیان کر دے سن بھی 2 ڈکیٹ پنڈ ڈاکا مار کے سونا لٹ کے نس پے تے پیچھے بندے نس پے تے وہ جا مسجد بڑے اور انہوں نے جگہ کوئی نہ لبھی انہاں چاہ کے گٹھڑی بنی اندر سٹی تے باہر انج کھڑے ہو گئے بھی جویں بندہ نماز پڑھدا ہے تے پیچھے باہر آ گئی پنڈ مسجد داخل تو نہ کہ نہیں پڑھ لو تے وچوں ہی بندہ بولے ہو نہیں یہ اللہ والے نے اوے اللہ والے نے یہ اللہ والے نے یہ نہیں ہونے بھلا چور بھی کدے نمازی ہوئے نے یہ وہ نہیں نے انج کدے نکل گئے ہونے لوگ پیچھے نس گئے تے چور سجدے پہ گئے اللہ جھوٹے موٹے کھڑے ساتھ ایڈی لاج رکھی تے سچے تیرے ہو جائیے تے سچے تیرے ہو جائے تے کدی لاج رکھیں گا اسی تے نہ وضو کیتا نہ نیت کیتی نہ پتہ نماز دا پر کدے ویکھیا سی بندے جی کھڑے ہوندے نے کھڑے ساں تے اللہ یہ نہیں چی تو انہاں دی زبان چوں کٹوا دیتا ہے بھی اے اللہ والے نے اوتھے ہی توبہ کر لے اللہ تے اپنے بندے تے انج عیباں تے پردے پوندا ہے دعا کرو بندہ بھی اپنے رب دا ایویں بن جائے اسی بھی وہ انج بن جائیے سانو اپنی اللہ دی قدر ہو جائے تے اللہ سانو گناہاں تو محفوظ رکھے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات فرما دینے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی میرے بندیاں نو کہہ دے وہ جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے اپنیاں جاناں تے زیادتیاں کر بیٹھے نے اللہ تعالیٰ دی رحمت تو میوس نہ ہوگو اللہ تعالیٰ دی رحمت تو نا امید نہ ہوگو اللہ تے اپنے بندیاں دے نال پیار کرنے والے اللہ تے اپنے بندیاں دے نال محبت کرنے والا وے مالکے کے نال فرما دینے میرے بندے میری رحمت تو نا امید نہ ہوگو اللہ جے تیرے در تے آ جائیے اللہ ہے تے بڑے گنہگار سے آکارا مالکہ جے تیرے در تے آ جائیے اللہ ساڑھے گناہاں دا کی بنے گا اللہ ساڑیاں زیادتیاں دا کی بنے گا ساڑھے ظلم و ستم دا کی بنے گا اللہ فرما دینے ان اللہ یغفر الذنوب جمیعا
اے میرے بندے او بے شک اللہ تعالی یغفر الذنوب اللہ تہاڈے گناہاں نو معاف کر دے گا اللہ تہاڈی غلطیاں نو معاف کر دے گا یا اللہ چل چھوٹے معاف ہو جان گے بڑے گناہاں دا کی بنے گا بڑے معاف ہو جان گے رات دے گناہاں دا کی بنے گا رات دے معاف ہو جان گے دن دے گناہاں دا کی بنے گا دن دے معاف ہو جان گے جوانی دے گناہاں دا کی بنے گا جوانی دے معاف ہو جان گے بڑھاپے دے گناہاں دا کی بنے گا بڑھاپے دے معاف ہو جان گے ہمسایاں تے ظلم کیتے کی بنے گا یتیماں دا مال کھاتا کی بنے گا اللہ بڑے بڑے گناہ کردا رہے ہیں کیڑا کیڑا یاد کراں تے کیڑے کیڑے دی توبہ کراں اللہ فرماندے نے میرے بندے تھوڑا جہا ٹائم کڈ لا تھوڑا جہا ٹائم نکال اللہ کس ٹائم تو راضی ہوئے گا اللہ فرماندے نے انج کر سارا دن کام کر لا میں تینوں کاروبار تو نہیں روکدا پھر شام تو تھکیا ہونا ہے آ کے نیند بھی پوری کر لا آ کے نیند بھی پوری کر لا یا اللہ پھر تیرے لئے ٹائم کدو نکالا اپنے گناہاں تو بخشان لئے ٹائم کدو نکالا اللہ فرماتے نے فجر دے قریب جاگ جائیں فجر دے قریب صحیح بخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے فجر دے قریب اللہ آسمان دنیا تے آ جاندے نے تہجد دا وقت ہوندا وے پہلے آسمان تے اللہ آندے نے اللہ دے فرشتے گلیاں بازاراں اندر دوڑ پیندے نے آواز ماردے نے اوئے گنہگارا جاگ جا اللہ سمان دنیا تے آ گئی اوے سیاکارا جاگ جا اللہ سمان دنیا تے آ گئی اوے خطا کارا لوٹا کہ اللہ سمان دنیا تے آ گئی زندگی اندر گناہ کرتا رہے ہیں زندگی اندر غلطیاں تے خطاواں کرتا رہے ہیں تیرا مالک تینوں بخشن واسطے آیا ہے اللہ تینوں معاف کرنے واسطے آیا ہے تے آنا پھر اس ٹائم نکال لا تو بھی کلا میں تے جناب زمانے دی سناٹ کتے کسے دے بولن دی آواز نہیں کتے کسے دے کاروبار دی آواز نہیں کتے کے ناشتے نہیں بن رہے کتے کھانے نہیں بن رہے ہر طرف نیند تاری ہے تے بس تو مسلح تے آ جا مسلح تے آ جا تو نفل نماز پڑھنا تے نال کہ اللہ میں تیرا گنہگار بندہ وا اللہ میں تیرا سیاکار بندہ وا اللہ میں تیرا خطا کار بندہ وا اللہ گن گن کے گناہ دس نہیں سکدا اللہ گن گن کے غلطیاں دس نہیں سکدا اللہ کیڑے کیڑے دساں 70 سال عمر ہو گئی ہے مینوں تے گناہ کیتے بھی بھول گئے نے مینوں تے ظلم کیتے بھی بھول گئے نے مینوں تے زیادتیاں کیتیاں بھی بھول گئیاں نے پر مالکا تو تے جاننے نا اللہ قرآن جو آندہ ہے بولی یا عبادی میں تیرا بندہ ہوں اللہ میں تیرا بندہ ہوں پھر مالکہ منو معاف کر دے اللہ فرماتے نے میرے بندے ان اللہ یغفر الذنوب جمیعا جہاں میں اللہ نے جمیعا تیرے سارے گناہ معاف کر دیتے تیرے ساریاں غلطیاں معاف کر دیتی ہوئے میرے دوستو بھائیو بزرگو اس لیے میں کہا کرنا وا تینوں دسیا نہیں کسے کملے آوے تینوں دسیا نہیں کسے کملے آوے نہیں ساریاں راتاں سون دیاں تینوں دسیا نہیں کسے کملے آوے نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تو پاپ کماندا رہیوں ساری عمر تو پاپ کماندا رہیوں کچھ راتاں پاپ نو دھون دیاں ساری عمر تو پاپ کماندا رہیوں کچھ راتاں پاپ نو دھون دیاں ایویں ہس ہس زندگی گزار لئی ایویں ہس ہس زندگی گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں ایویں ہس ہس زندگی گزار لئی کچھ راتاں ربی اگے رون دیاں رحمت دا سمندر وگدا اے رحمت دا سمندر وگدا اے کر ہمتاں خود نو ڈبون دیاں رحمت دا سمندر لا تقنطو من رحمت اللہ رحمت دا سمندر وگدا اے کر ہمتاں خود نو ڈبون دیاں دل سو گیا وا مردیاں دے
دل سو گیا وا شراباں پینیاں ڈر نہیں لگدا ظلم کرنے ڈر نہیں لگدا زیادتیاں کرنے ڈر نہیں لگدا سکے بھراواں دا حق کھانے ڈر نہیں لگدا بھتیجے رول گئے نے اپنیاں نو پالی جاندے ڈر نہیں لگدا لوکاں تے ظلم زیادتیاں کرنے ڈر نہیں لگدا ایدا مطلب ہے دل پتھر ہی نہیں پتھر تو بھی زیادہ سخت ہو گیا وے دل سو گیا وا مردیاں دے دل سو گیا وا مردیاں دے کچھ راتاں اس نو جگان دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بن سے سوچاں سوچ کھاں وچ کھلون دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بن سے سوچاں سوچ کھاں وچ کھلون دیاں وچ جنت دے جنت بھی بھول جانی وچ جنت دے جنت بھی بھول جانی جدو نبی نال ملاقاتاں ہون گیاں ویچ جنت دے جنت بھی بھول جانی جدو نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت ویچ آنا جدو حوراں نغمے گاؤن گیاں اینا یکھیاں دا ادو مل پینا اینا یکھیاں دا ادو مل پینا اینا یکھیاں دا ادو مل پینا جدو رب دا دیدار کرون گیا اللہ اکبر قل یا عبادی او میرے بندے ہو کہہ دیو میرے بندے آنو قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم اپنی جانہ دے ظلم کر بیٹھے ہو لوٹو نا معافی تے منگو لا تقنطوا من رحمت اللہ تواڈے رب دی رحمت بڑی وسیع ہے ان اللہ یغفر الذنوب جميعا اللہ تواڈے سارے گناہ نہیں معاف کرے گا آؤ تے صحیح کوشش تے کرو رو تے صحیح نبی پاک نے فرمایا کائنات وچ بہترین اکھ ہوئے جڑی رب دے ڈر تو روندی ہے جنوں ڈر لگدا ہے اللہ دا تو رو پیندی ہے تے کائنات وچ سب تو قیمتی پانی ہوئے جڑا اللہ دے ڈر دی وجہ تو اکھاں چوں نکلدا ہے او دی کوئی قیمت ہی ادا نہیں کر سکتا کیویں کوئی کرے کہ ایک باری آنسو نکلن تے زندگی دے گناہ معاف اتنا قیمتی پانی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اللہ تعالیٰ دے بندے ہونا اللہ دے بندے کدے نہ کدے واپس پلٹ پیندے نے کدے نہ کدے اللہ تعالیٰ دا ڈر اللہ تعالیٰ دا خوف انہاں دے دل اندر پیدا ہو جاندا ہے ہر بندہ نیک نہیں ہوندا لیکن جدو رب اس بندے نو واپس پلٹ دینے ہوندے بڑے گنہگار نے لیکن جدو اللہ دی طرف آندے نے پھر بڑے نیک بن جاندے نے پھر بڑے صالح انسان بن جاندے نے توجہ کرنا غور کرنا مالک کائنات نے قرآن مجید اندر ذکر فرمایا ہے اللہ فرماتے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون اللہ رب العالمین فرماتے نے جمیں جمیں بندیاں دا حساب قریب آ رہے آوے جمیں جمیں قیامت قریب آ رہی ہے جمیں جمیں زندگی مک رہی ہے جمیں جمیں میدان معاشر قریب آ رہے آوے اوویں اوویں بندے قیامت نو بھول گئے نے اپنے حساب و کتاب نو بھول گئے نے اللہ دی عدالت دے اندر اٹھنا بھول گئے نے جنہاں نو رب یاد ہوے نا جنہاں دے دل دے کسی نہ کسی نقطے دے اندر اللہ دا خوف تے اللہ دا ڈر ہوئے نا کدے نہ کدے واپس لوٹ ہی پیندے نے توجہ کرنا غور کرنا اے جناب نا اے اللہ تعالیٰ دا ایک بندہ ہے اللہ دا بندہ ہے گنہگار ہے سیاکار تے خطا کار بڑا ہی گنہگار سیاکار بڑا ہی خطا کار تے اے دا کام اے دا پیشہ چوریاں کرنا گھراں دے وچ ڈاکے مارنے بڑے بڑے گھراں نو لٹن والا بڑے بڑے علاقیاں نو لٹن والا اے دکاناں تو جگہ ٹیکس لین والا اے دکاناں تو پیسے لین والا
کسے بھی علاقے اندر دا قاصد چلا جاندا او دسدا میں فضل بن عیاض دا بندہ وا تے اگلے فوراں دس دے جی دسو کی حکم ہے فضل نے حکم دیتا وے اینے لاکھ روپیہ دے دیو دکان والے چک کے دے دیندے سن اگر نہ دیندے تے لٹے جاواں گے اج وی ہن ڈاکو نے لٹے رہے نے کچے دے علاقے اندر بڑے بڑے ڈاکو جڑے لوکاں نو گرفتار کردے نے گرفتار کر کے پھر انہاں دا تاوان منگدے نے اینے لاکھ روپیہ لواں گے ساڈے علاقے اندر اس علاقے اندر کئی لوگ ایسے نے جڑے دکاناں تو جگہ ٹیکس لیندے نے بسیاں دے بساں دے اڈیاں تو جگہ ٹیکس لیندے نے اے رکشے جڑے تہاڑیاں لان والے بیچارے انہاں دے کولوں جگہ ٹیکس لیندے نے کئی ویگنا والے اڈیاں تو جگہ ٹیکس لیندے نے کئی جناب بڑے بڑے تاجراں کولوں جگہ ٹیکس لیندے نے حرام دا پیسہ کمان والے دو نمبری دا پیسہ کمان والے اس دور دے ایک بدماش ہے علاقے دا بڑا معروف ہے جس علاقے اندر بھی پیغام دینا کہ میں فضل بن عیاض دا بندہ آیا وا یہ 2 لاکھ روپیہ مانگ رہے آوے گھر والیاں فوراً چک کے دے دینا کتے فضل ساڈے تے حملہ ہی نہ کر دے ایدی جو ڈاکواں دی تعداد بھی بہت بڑی ہے ایک رات نکلیا ڈاکا مارن واسطے ایک رات لٹن واسطے نکلیا خود لٹیج گیا ایک رات لٹن واسطے نکلیا ڈاکا مارن واسطے نکلیا وے چلدیاں خبر ہو گئی فلاں گھر دے اندر بڑا مال ہے فلاں گھر دے اندر بڑے پیسے نے فلاں گھر دے اندر بڑیاں دولتاں نے انہیں اپنے نال ڈاکو بھی لے لے جدو اس گھر دے قریب پہنچے نے انہیں آکھیا پہلے میں اس گھر اندر داخل ہوواں گا ایج کر کے دیوار تے چڑھے جدو دیوار تے بلند چڑھیا نظر ماری اندر کوئی بچہ قرآن پیا پڑھ دے گھر دا کوئی وارث قرآن دی تلاوت پیا کر دے ایک سورہ حدید پیا پڑھ دے پڑھدیاں اس آیت تے پڑھیا پہنچیا آندے علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما نزل من الحق جدو اس آیت تے پہنچے آنا ادھر قرآن پہ پڑھتا تیرے کناں اندر آواز پہنچ گئی علم یعنی للذین آمنوا کیا میرے بندے جڑے ایمان لے آئے نے انہاں دے کول اجے وقت نہیں آیا ان تخشع قلوبهم یہ انہاں دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو جائے انہاں دے دل اندر اللہ دا خوف پیدا ہو جائے وہ اللہ تو ڈر جان تے توبہ کر لے اللہ تو ڈر جان تے معافیاں مانگ لے کیا حالی انہاں کو لینا وقت نہیں آیا کیا اجے توبہ کرم دا ٹائم نہیں آیا کیا اجے معافیاں منگن دا ٹائم نہیں آیا کدو لوٹن گے اللہ دی طرف کدو آن گے اللہ دے کولو معافیاں منگن گے علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم اللہ فرماتے ہیں کدو آئے گا میرے بندیاں کول ٹائم کیا حالی انہاں کول ٹائم نہیں ہے کہ اللہ کولو معافی مانگ سکن اج دیوار نو ہاتھ پائے سن ایسا تھلے بیٹھ گئے تے روئی جا رہے نے فضل بن عیاض آندے نے اللہ ٹائم آ گیا ہے اللہ ٹائم آ گیا معافی منگن دا اللہ ٹائم آ گیا وقت آ گیا توبہ کرن دا کیوں نہیں میرے اللہ میں آ گیا ہاں اللہ میں لوٹ آیا ہاں اللہ میں معافی مانگ رہا ہاں علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم اجے میرے بندیاں کول ٹائم نہیں ہے کہ انہاں دے دل ڈر جاویں آندے اللہ میں ڈر گیا ہاں اللہ میرا دل بھی ڈر گیا ہے اللہ میں آ گیا ہاں اللہ میں لوٹ گیا ہاں روئی جا رہے ہے بے ہوش ہو گیا جدو ہوش آئی تے یاراں نے چکے ہے آندے نے تینوں ہویا کیے نہ تے کوئی رولا پیا سی نہ کسی نو پتہ چلیا سی نہ کسی نے کوئی خیر کیتا نہ کسی نے کوئی تلوار ماری نہ کسی نے کوئی تیر ماریا نہ تیرے تے کوئی زخم آیا ہے تیری کیفیت کیوں ہو گئی رنگ تیرا زرد ہو گیا ہے جسم تے لرزہ تاری ہے وجہ کی بن گئی آندھے ہوئے لوگوں مینوں رب دا پیغام آ گیا اللہ دا قرآن سنیا تے دل رو پیا اکھیں چانچو آ گئے تے نالے اللہ دا قرآن کہہ رہے اسی اجے تیرا ٹائم نہیں آیا کہ توبہ کرے اجے تیرے کل وقت نہیں ہے کہ اللہ کو معافی منگے تے میں آکھیا ربا کیوں نہیں میں آ گیا ہاں بڑا ٹائم ہے تیرے واسطے بس اس دن توبہ کیتی رب دی راہ دے اندر چل پے پھر پڑھدیاں کتے تابعیاں کولوں حدیثاں سکھیاں کتے تبع تابعین کولوں حدیثاں سکھیاں پھر وہ وقت بھی
بنایا زندگی بیت اللہ اندر گزار لینے او جڑا ایک وقت دا چور سی زمانہ اے دے کولوں دعا کرواندا ہے او جڑا ایک وقت ڈکیٹی کردا سی نا پھر وہ انج بن گیا کسی نو کوئی حاجت ہوندی تے اونوں آندا اللہ دے بندیا میرے آکے دعا کر دے اج میں کئی لوگ علماء نو آندے قاریاں نو حافظاں نو عالماں نو کہ اے نمازی نے قرآن دی تلاوت کرنے والے نے اللہ دے دین دے سفر تے نکلن والے نے اللہ دے مقرب نے کوئی ادامات پسند نے نا کہ رب نے انہاں کول دین دا اللہ کام لے رہا ہے تے پھر کئی لوگ آندے نے قاری صاحب ساڈی آکی دعا کریا جے کوئی آندے میرے باپ لئی کوئی آندے میری ماں لئی کوئی میرے بھرا لئی بہن لئی کیوں اس وجہ تو کہ اے لوگاں دا رب نال تعلق زیادہ ہوندا ہے اے فضل بن عیاض پہلے بدماش رج کے تے پھر نیک بھی رج کے بن گیا پھر رب نے انج بنا دیتا کسی نو کوئی ضرورت ہوندی تے آندا حضرت جی ساڈے حق وچ بھی دعا کرے اللہ سچ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے رزق بھی دیندا ہے تے عیب بھی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا زندگی بدلن لگے ہیں پتہ ہی نہیں لگدا بس اوقات ساری زندگی دیاں تقریراں کام نہیں آندیاں تے بس اوقات ایک جمعہ ہی بندے دی زندگی بدل دیندا ہے ایک جمعے دا ایک واقعہ ہی بندے دی زندگی بدل دیندا ہے تے پھر اللہ دا مقرب بندہ بنا دیندا وے اوے میرے دوستو بھائیو بزرگو توجہ کرنا ایک جوان ہے اے دا نام ہے عبد الرحمن امام نے بڑے ڈاکو نال لینے بڑیاں بڑیاں علاقیاں دے اندر لٹنا جنگلاں دے اندر زیادہ وقت گزارنا کیونکہ جنگلاں وچوں قافلے گزرنے انہاں قافلے والیاں نو لٹ لینا انہاں دا مال لٹنا زیور لٹنے جانور لٹ لینے انہاں نو بے بس کر دینا مارنا کٹنا بڑا بڑا ظلم کرنا ایک وار جو عبد الرحمن اپنے بیلیاں دے نال جا رہے رات ہو گئی قافلہ جے دور سی جس قافلے دی قید تے گئے سن جس قافلے دی خبر لے کے پہنچے سن اجے قافلے والے دور نے عبد الرحمن بیلیاں نو آندا تسی ایتھے ہی بیٹھ جاؤ تے میں ذرا علیحدہ ہو کے بیٹھنا وا اے ذرا علیحدہ چلا گیا انج کر کے لیٹیا ہویا ہے ایک روایت اندر آندا درخت تے لیٹیا ہے درخت تے لیٹیا ہویا جگہ بنائی لیٹن واسطے اس جگہ تے لیٹ گیا تے سوچی جا رہا ہے خیال آ گیا اگر میں چوریاں چھڈ دیواں تے کھاواں گا کتھوں اگر میں ڈکیٹیاں چھڈ دیواں تے رزق کتھوں ملے گا اگر میں بدماشیاں یاشیاں چھڈ دیواں میرا روزگار کیویں چلے گا اج میں کدے کدے اسی بھی پریشان ہو جانے ہاں اے فلاں کام نہیں کراں گا تے روزی کتھوں ملے گی عبد الرحمن سوچن لگ گیا اچانک انہوں چڑیا دی آواز آئی انہیں نظر ماری چڑیا آ گئی ہے پھر چڑیا چلی گئی ہے پھر کچھ دیر بعد آ گئی ہے انہیں تھلے نظر ماری جتھے چڑیا کے بیٹھ جاندی ہے انہیں عجیب منظر ویکھے ہے کہ نبی نہ ساپے انہوں کچھ بھی نظر نہیں آندا یہ چڑیا دے واسطے خوراک لے کے آندی ہے اے دے قریب آ کے خوراک رکھ دیے آواز مار دیے سپ جان جاندا ہے چڑیا آ گئی ہے سپ اپنا منہ کھول دے چڑیا اے دے حصے دا لقمہ دے منہ اندر پا دیندی ہے اوتھے ویکھیا تے رون لگ گیا آندا واہ سونیا ربا اے سپ نو تو روزی دے سکنے جڑا اکھاں تو انا ہے جنوں کچھ بھی نظر نہیں آندا اے دے واسطے جے تو چڑیا مقرر کر سکنے عبد الرحمن دی روزی بھی تے تیرے کول ہے نا اللہ مینوں سمجھ آ گئی ہے مینوں تے کدے اس چیز دا خیال ہی نہیں سی آیا جے اج خیال آیا ہے جے اج میں سوال کاری دیتے اللہ تو جواب بھی دے دیتا ہے ہوئے عبد الرحمن جے میں سپاں نو کھلا سکنا وا تو تے پھر میرا بندہ گئے تو تے پھر اشرف المخلوقات ہے کہ تے ساری زندگی بیت کے گناہ کر دیا کہ تے کہ چڑیا دا مندر بے کے رب دے بندے بن گئے اللہ میرے کل گناہ ہو گیا ہے اللہ میرے کل غلطی ہو گئی ہے اللہ
میرے گناہاں نو معاف کر دے۔ اوے میرے دوستو بھائیو بزرگو تے رب نے اے نہیں آکھیا عبد الرحمن میں تینوں معاف نہیں کرنا، ہن فلاں جگہ تے جا اینے نفل پڑھ، اینیاں نیکیاں کر، اینا صدقہ کر، اینا خیرات کر، پھر دیکھاں گا معاف کرنا ہے کہ نہیں۔ ادھر آمدے نے اللہ معاف کر دے، آباد آمدی ہے وَيَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا ان اللہ تعالیٰ فرماتے ہیں اوے میرے بندے میں اللہ تعالیٰ تیرے گناہاں نو معاف کر دیاں گا، میں اللہ تیریاں غلطیاں نو معاف کر دیں، میں اللہ تیریاں خطاواں نو معاف کر دیاں گا۔ سچے دل نال توبہ کرتے سی، سچے دل نال معافی مانگتے سی۔ امام کہنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے مدینہ منورہ دے اندر اللہ تعالیٰ آج جتنے میرے دوستاں باپ آئے نے، جتنے میرے بھائی آئے نے، اللہ سب نو مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے، ایتھے بھی توبہ دی توفیق نصیب فرمائے تے اللہ اوتھے جا کے بھی رو رو کے معافیاں منگن دی توفیق نصیب فرمائے۔ کئی ایسے بندے ویکھے نے جڑے بندے اللہ تو ڈرن والے، رون والے، اللہ دا خوف انہاں دے دل اندر آندے نا۔ ایک علاقے دے اندر پیر عبد القادر جیلانی علیہ الرحمہ نے اس واقعے نقل فرمایا۔ کسی علاقے اندر کوئی حسینہ عورت سی، پیسے لے کے انہیں برائی کروانی، اجرت لینی تے بڑی خوبصورت سی، بڑے بڑے لوگ دے کول اوندے سن۔ ایک بڑا اللہ دا نیک بندہ، عابد، زاہد، متقی، پرہیزگار، کدے او دا گزر ہویا، او دی نظر پہ گئی، او دے تے شیطان دا شر واضح ہو گیا، انہیں بڑی کوشش کی اپنے آپ نو بچان دی مگر بچا نہ سکیا۔ اس دور اندر اس عورت دی برائی کران دی اجرت سی 10 دینار تے بڑے قیمتی بڑے اوکھے سن۔ اس عابد زاہد بندے نے وہ بڑی اپنا سامان ویچ کے 10 دینار کٹھے کیتے، لے کے وہ کول آیا، انہوں 10 دینار دیتے۔ اس عورت نے دسیا کہ میرے وکیل نو جڑا دروازے تے بیٹھ دے انہوں پیسے جمع کرا دے، فلان دن آ جائیں۔ اس دن وہ چلا گیا، جب اس عورت دے کمرے اندر گیا تے اچانک خیال آیا۔ پتہ ہے خیال کی آیا؟ گناہ کرن لگا تے خیال آیا میرا اللہ ویکھ رہے، اللہ تعالیٰ ویکھ رہا ہے، مینوں میرا رب ویکھ رہا ہے۔ تے نال خیال آیا کہ 2 فرشتے رب نے سد لے نے تے انہوں نے کہا دا رجسٹر کھولو، تیریاں ساریاں نیکیاں تے کلمہ پھرو، یہ گناہاں نو مٹاندے جاؤ جنی دیر بریائی کرتا رہے گا، یہ نیکیاں نو مٹاندے جاؤ جنی دیر بریائی کرتا رہے گا، رجسٹر ختم کر دیو۔ اے گمان آ گیا میرا رب ویکھ رہا ہے، تو انہیں فرشتوں نے بلا لیا تے میری ساری زندگی دی عبادت، تقوی، سجدے، طہارت، تلاوت سب کچھ اللہ تعالیٰ ختم کرن لگے نے۔ ڈر گیا، خوف آ گیا، لفظہ تاری ہو گئی جسم۔ بی بی نے پوچھا کی ہوئے؟ انہیں ہمیں اللہ دا ڈر آ گیا ہے۔ انہیں آگا اتھے کڑا کوئی ویندہ پہ، انہیں وہ ویندہ پہ ہے اور کوئی نہیں ویکھ رہا۔ انہیں آگا انہیں تو کوشش کیتی، اتنا سامان بیچیا، پھر تو انہیں دنوں بعد آیا، ہن تو تینوں کا دی پریشان؟ نہ انہیں شاید تو پہلی دفعہ گناہ کر رہے ہیں تاں ڈر، انہیں کر بھی پہلی دفعہ رہے ہیں، ڈر اس وجہ تو بھی میں نیکیاں بڑیاں اوکھیاں کیتیاں سن تو میرا رب رس جائے گا، میرا رب ویکھ رہا ہے تو میں تے ماں پیو تو لوک کے چھپ کے گناہ کر سکنا انہاں دے سامنے نہیں، تے رب تو میں لوک ہی نہیں سکتا۔ وہ بی بی کہندی نہیں گناہ کر، آندا نہیں پیسے تینوں چھڈے، پیسے رکھ لا پر میری جان چھڈ۔ الغرض اس بی بی نے کیا جا دفع ہو جا، نکل جا، چلا گیا۔ 2-4 دن گزرے، بی بی کتے آرام کر رہی، خیال آیا اس بندے دا، او ایک دفعہ گناہ کرن لگے نہ ڈر گیا ہے، اللہ دی بندی تو رب دے سامنے پیش نہیں ہونا۔ وہ ایک دفعہ کرن لگا ہے تے او دا رنگ زرد ہو گیا سی تے تو اللہ دے ہاں نہیں پیش ہونا، تو یہ دس جے محمد رسول اللہ دے سامنے تیری عدالت لگی تے تیرا بڑھنا کی ہے؟ ابو بکر، عمر، عثمان و علی کھڑے ہوئے تے آواز ہی ہے مسلمان پر کم ہے نے تے تیرا کی بنے گا؟ اوتھے مسلح وشا لیا، اوتھے مسلح وشا لیا، اینا روئی توبہ کر دیاں اوتھے ہی موت آ گئی۔ اینا رب دا ڈر آیا، اینا خوف آیا کہ رب ویکھ رہا اور مینوں گناہاں تو ڈر ہی نہیں لگدا۔ اللہ اکبر۔ امام پیر عبد القادر جیلانی علیہ الرحمہ نے ایک اور واقعہ نقل فرمایا، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا بس اوقات انج ہوندا ہے کہ جانور بھی دعویٰ کیا بندہ ویکھ کے اپنی اللہ دی طرف پلٹ آندا ہے جویں اس عبد الرحمان نے ویکھیا چڑیا جناب نا سانپ نو خوراک کھلا رہی ہے اس وجہ تو نے آکھیا جے اے دا رزق اللہ دے سکدا ہے عبد الرحمان تو تے اشرف المخلوقات دے اللہ تیرا بھی بندوبست کرے گا ایک اور بندہ وے بڑا جناب نا چور بندہ لیکن اے دا ایک پیشن کا عادت پئی ہے اے عادت شراب والی شراب پیندا ہے میں خانے اندر شراب پیندا ہے تے شراب دے مٹکے بھرے ہوئے نے انہیں بڑی شراب پیتی بڑے دن گزر گئے اپنے بیلیاں نو بھی بلاندا ہے آؤ نا شراب پیویے حتیٰ کہ اے دے گھر اندر اللہ نے بیٹی عطا فرمائی توجہ دے نال سنے آجے اے دے گھر اندر اللہ نے بیٹی عطا فرمائی جس دن بیٹی پیدا ہوئی ہے نا اس دن بھی شراب دی محفل لگا لئیے اس دن بھی شراب پی رہی ہے اینی شراب پیندا ہے اینا شراب دے نال محبت کردا ہے کہ دن بھی شراب کھانے نال بھی شراب سون لگیاں بھی شراب آل غرد وقت گزر دیاں ہن بیٹی ہاتھ پیرے لان لگ گئی سال دی ہو گئی تے توتلی زبان نال بول دیئے 2 سال دی ہو گئی ٹرن لگ گئی کتے بابا دے سجے آ جانا کتے بابا دے کھبے آ جانا کتے بابا دی گودی اندر آ جانا کتے شراب دا گلاس پکڑ کے ڈول دینا جدو 2 سال دی عمر ہو گئی ہے نا اچانک بچی بیمار ہو گئی بیماری بڑھدیاں اے جناب نا اے دی بچی فوت ہو گئی اللہ نو پیاری ہو گئی تے پتہ دا نام کیے جناب مالک بن دینار جڑے بعد اندر بہت بڑے عالم بنے سن اللہ دے ولی بن گئے سن اللہ دے نیک بن گئے سن مالک بن دینار دی بیٹی فوت ہو گئی تے بیٹی دا غم جدو دماغ تے آیا نا اج میری تھی آیا کر دی اج میری بیٹی محبت کریا کر دی میرے سمجھ میں اندر کئی ایسے باپ بھی تشریف فرمانے جنہ دے جوان پتر ٹر گئے نے جنہ دیاں بیٹیاں وفات پا گئیاں نے تے یاد ہوندے نے نو اج کر کے میرا پتر میرے نال پیار کردا سی اج میرا بیٹا میرے نال محبت کردا سی کتے پتر دیاں لاڈیاں یاد آندیاں نے کتے پتر دیاں مزدوریاں یاد آندیاں نے کتے پتر دا غصہ یاد آندا ہے کتے پتر دیاں محبتاں یاد آندیاں نے ایویں بیٹی دا پیار یاد آیا مالک بن دینار نو لیکن اس غم نو مٹان واسطے شراب زیادہ کر لی اور شراب پین لگ گئے نے بہت زیادہ شراب پیندے نے عادی ہو گئے تے جدو بھی دھی دی یاد آنی او دا کھیڈنا مسکرانا یاد آنا شراب دا مگ بھرنا تے پی لینا تاکہ مینوں اے غم یاد ہی نہ آئے بیٹی دی جدائی دی تکلیف برداشت نہیں ہوندی تے کتے شراب پی کے سو گئے نے جدو سو گئے کرا خواب دے اندر انہاں کی ویکھیا میدان محشر لگ گیا وے اے قبراں دے منہ کھل گئے وہی جل قبور بوشرات میدان محشر لگ گیا ہے لوگ دوڑ رہے نے مالک بن دینار نے ویکھیا اے دے پیچھے ایک بہت بڑا اژدہا ہے ایک بہت بڑا سانپ ہے جڑا مالک بن دینار دے پیچھے دوڑ پیا تے اے اگے دوڑ پیا وے اپنی جان بچان واسطے گھبرا گیا پریشان ہو گیا دوڑدیاں راستے اندر ایک بزرگ ملیا اس بزرگ نو آکھیا بابا جی اے سپ نو میرے تو دور کرو انہیں آکھیا مالک میں بڑا کمزور ہوں یہ بڑا طاقتور ہے میں ہٹا نہیں سکتا ہو سکتے اگے کوئی اس نو روک لے اگے دوڑ جا مالک بن دینار دوڑدیاں ایک پہاڑی دے قریب پہنچے نے اے دے تے نظر ماری ایک حسین و جمیل لڑکی کھڑی ہے انہیں آکھیا بابا مالک ابو مالک بن دینار میرے ابو جی آئے نے تے ابو جی پریشان کیوں ہوئے دیتی آپ پیچھے اژدہا لگے ہے اے پیچھے سپ لگے ہے اج نظر ماری اس اژدہا نو پیچھے ہٹا دیتا خبردار میرے بابا نو تکلیف نہ دیں گی خبردار میرے بابا نو پریشان نہ کری خبردار میرے بابا تے حملہ نہ کری تیاں اللہ دی رحمت ہوندیاں نے تے تیاں ماپیاں دی خیر منگدیاں نے تے تیاں دے بدلے بندے دی زندگی بدل جاندی ہے تی آ گئی انہیں اژدہا نو پیچھے ہٹایا تے مالک نے تی نو سینے نال لایا مالک بن دینار نے تے تی کہندی ہے بابا میں نہیں
نہیں ملنا، بابا میں نہیں ملنا۔ ابو کہندا دھیے خیر تے ہے نا؟ آندی ہے ابا کدو توبہ کرے گا، ابا کدو شراب چھڈے گا، ابا کدے اللہ دی طرف لوٹے گا، کدو اپنے رب نو راضی کرے گا؟ تیرا اللہ تیرے تے بڑا ناراضی، تیرا اللہ تیرے نال بڑے غصے دے اندر ہی۔ بابا کدو آئے گا، بابا کدو ڈرے گا، بابا کدو توبہ کرے گا؟ مالک بن دینار ایک گل سندیاں آنکھ کھول گئی، پسینے پسینے نے اکھیں تانسو جاری ہو گئے۔ میرے رب نے مینوں سنیہا دیتا ہے، میری دھی دے ذریعے یہ جنت لینیاں شراب چھڈ دے، یہ جنت لینیاں توبہ کر لا۔ اوتھے ہی سجدے پہ گئے، اللہ مینوں معاف کر دے، اللہ میریاں غلطیاں نو معاف کر دے، اللہ میریاں خطاواں نو معاف کر دے۔ انج کر کے متقی بن گئے، انج کر کے پرہیزگار بن گئے۔ حضرت مالک بن دینار پھر نبی پاک دیاں حدیثاں لوکاں دے سامنے بیان کر دے سن، پھر بڑے بڑے عالم بن گئے سن۔ انہاں دی او واقعہ ہے نا، او جڑا عبد الرحمان نامی بندہ جنہیں ماں دے منہ تے چانڈ ماری سی تے او دی اکھ دا ڈیلا نکل آیا تے ماں نے کہا معاف نہیں کرنا، انہیں پھر 7 حج کیتے، ہاتھ بھی کٹیا، جڑا ماں دے چہرے تے ماریا سی تے اکھ بھی کڈی اپنی کہ دے بدلے چ ماں معاف کر دے، تے ماں نے کہا نہیں معاف کرنا۔ تے پھر حج کرن گیا، 7ویں حج تے بھی آواز آئی رب نے ساریاں دا قبول کر لیا ہے پر عبد الرحمان دا حج نہیں قبول ہوا۔ انہیں ماں نو ایک چانڈ ماری ہے، ایک۔ کئی ایسے بد نصیب ویکھے نے جڑے ٹھڈے مارتے نے، تکے مارتے نے، گالاں کٹتے نے، 7 حج نے کیتے نے۔ پھر مالک بن دینار نو دسیا میں تے آ گناہ کر بیٹھا۔ انہاں کہا چل پھر تیری ماں کو معافی منگیے۔ انہاں جا کے کیا بی بی اپنے پتر نو معاف کر دے۔ ماں کہندی او تے انہیں دنوں دا میرے متھے نہیں لگیا، میں تے اداس ہو گئی، میں تے اداس ہو گئی ہاں، میرے متھے نہیں لگیا۔ پتر نے آ کے آکھیا امی معاف کر دے۔ ماں نے سینے نال لا کے آکھیا جا عبد الرحمان میں تینوں معاف کر دیتا ہے۔ غیبی آواز ہے عبد الرحمان تیرے 7 حج ہی قبول ہو گئے، تیرے 7 ہی قبول ہو گئے نے، ماں راضی ہو گئی ہے۔ تے جے ماں ناراض ہے تے پھر ککھ بھی پلے رہنا، پھر نہیں ککھ بھی پلے رہنا۔ تے بیٹیاں میں پہلے عرض کیتا ہے بندے دی زندگی دا ایک واقعہ بھی زندگی بدل دیندا ہے۔ ساری زندگی شراب پین والا تے دھی نو رب نے خواب وچ ملایا، کیونکہ انس بیٹی نال ہے تے بیٹی کہندی ابو توبہ کدو کرے گا، ابو کدو معافی منگے گا، تیرا اللہ ناراض ہے۔ بس بیٹی دی آواز کرنے چ گونجی، جاگے تے سجدے پہ گئے، اللہ میرے گناہاں نو معاف کر دے۔ اللہ دی رحمت ہوندیاں نے تھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے تھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، بابا لئی دعاواں کردیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، ناشک وکر تقدیراں دا ہوئے بڑا مان انانو ویراں دا، ناشک وکر تقدیراں دا بڑا مان انانو ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے، ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، جد ڈولی پہ ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے، جد ڈولی پہ ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، ویڑے
دی رونق ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے۔ ایک واقعہ ہے نا، چل بیٹیاں دی گل آئیے، ایک واقعہ ہے نا بھی 6 تیاں والے بندے نے اپنی بیوی نو ماریا کٹیا، انہوں کیا ہون تی تیرے جو پیدا ہوئی تو میں 6ویں بچے ہی لکھ دینیاں نے تینوں گھر رکھنا ہی نہیں۔ اللہ نے فضل کیتا تے بیوی نے اپنے خامد نو بڑا سمجھایا بھی تے رب دے اختیار وچ تیاں پتر ہونے، نہیں تی میں پسند ہون نہیں کردا، ہن ایک پتر بھی ہونا چاہیے انہیں، میں کی کر سکنی ہوں، دعا کر سکنی ہوں۔ خامد ماریا کٹیا بیوی نو تے سو گیا تے بیوی نے مصلا وچھا لیا، اللہ میری زندگی دا سوال ہے تے میریاں نکیاں نکیاں تیاں نے، میں کیڑے بوئے تے جاواں گی، اللہ ہن فضل کر، یا اینو سمجھا دے دے یا پھر بیٹا عطا کر دے، کوئی فضل کر دے کہ میں اس گھر چوں نکالی نہ جاواں۔ ادھر بیوی نے مصلا وچھایا ہے، اللہ پتر دے دے، اللہ پتر دے دے، او دے خامد ستا خراٹے مار رہا ہے تے خواب آئی کہ فرشتیاں نے حساب و کتاب اللہ نے لیا ہے تے گناہ ہی گناہ نہیں، اللہ فرمان دے جہنم میں سٹ دیو۔ فرشتیاں پکڑیا جہنم دے پہلے دروازے تے پہلی تھی کھڑی آندی نا میرا پیو ہے نہ سٹیا جائے، انہاں کھچیا چل دوسرے بوئے، دوسری تھی کھڑی ہے، تیسری کھڑی ہے، چوتھی تھی کھڑی ہے، 5ویں بوئے 5ویں تھی، 6 بوئے 6 تھی کھڑی ہے، ہاں دی نا میرے باپ نو جہنم وچ نہ سٹیا جے، انہیں مینوں کھوایا پوایا سانبیا پالیا۔ تے جدو انہاں کیا 6ویں چ بھی نہیں، انہاں پکڑیا 7ویں تے تھی کھڑی کوئی نہیں سی، انہاں دھکا مار کے وچ سٹ دیتا، ادھر اک کھلی تے جا گیا، دوڑ کے اپنی بیوی کو آیا، وہ کہندی اللہ پتر دے دے، نال بہ کہندا نا کہ اللہ تی دے دے، اللہ تی دے جے 7ویں ہوندی تے 7ویں بوئے تو بھی بچ جاندا۔ اللہ نے ایک نصیحت انہوں فرمائی کہ تیاں تے اللہ تعالیٰ دے سامنے دعا کرن تے اللہ انہاں دی دعا ضائع نہیں کردا۔ میرے دوستو بھائیو بزرگو، اللہ میرا سونا ہے جنہوں سجدہ ہے، رزق بھی دیندا ہے نالے عیب بھی۔ اللہ تعالیٰ سانو توبہ دی توفیق نصیب فرمائے، معافی منگن والا بنائے، اللہ اپنا برگزیدہ بندہ بنائے۔ اگر جنت میں جانے کا ارادہ تمامی کا، پہن لو کلمہ کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم۔